کیا بات ہے، سبحان سبحان سبحان۔ مولا کائنات کی بارگاہ میں شیر ہے۔ درد نہ تو سڑے کیسا درد نہ تو سڑے ایسا تو مسلمان ایسا تو مسلمان تیرے ممبر تے مڑی چڑھے ایسا تو مسلمان ایسا تو مسلمان نمازاں دے وچ وی کھڑی انہاں تے درود پڑھے نمازاں دے وچ وی کھڑی انہاں تے درود پڑھے پڑھ کے درود لڑے ایسا تو مسلمان